جو نہ بیٹھتے ہیں التفات نہیں کرتے، یعنی کھبے سجے نہیں وہندے. یہ نہیں کہ ادھروں بندہ آیا تو سارے ادھر ویکھن لگ پے. کسی کے ہاتھ چ موبائل ہے، کسی کے کچھ چ موبائل ہے. پر صورت تسی تو بڑی محبت نہ بیٹھے ہو، لیکن یقین کرو میرے دل چ بڑی تکلیف ہے جی میں جلسیاں دی حرمت پمال ہو رہی ہے نا، اور جو کچھ ہو رہا ہے نعوذ باللہ ان نکون من الجاہلین. جڑا توجہ نہ بیٹھے، انہماک نہ بیٹھے اور ہمتن گوش ہو کے بیٹھے، لی وجہ اللہ بیٹھے، اپنی اصلاح لی بیٹھے. اللہ تبارک و تعالیٰ فرماندے نے فرشتیوں پاویں نے پروگرام ایک سنے ہیں، ٹھیک ہے نیک سنے ہیں، لیکن انہیں انی توجہ نہ سنے ہیں، انی محبت نہ سنے ہیں اور ایڈی دلچسپی دے نال سنے ہیں. میرے اس بندے نو کم از کم 700 پروگراماں دے برابر ثواب عطا کر دے. تے تسی ہن ایک تقریبے صحیح البخاری دا ثواب لینا ہی ہے 700؟ ادھے تے بولو. اچھا جدوں خطیب بلائے نا ادوں محبت نہ بولنا چاہیے. کئی اکے اکے بولتے ہیں، انج نہ کریا کرو، سارے بولیا کرو، بچے خاموش رہا کرو. خطیب بلائے تے ضرور بولو. تو میں انشاءاللہ الرحمن چند ضروری باتاں اپنی طبیعت دی شدید علالت دے باوجود تواڈے پیش خدمت کرنی چاہنا. دعا کرنا محبت نہ آمین کہو، لمحہ لمحہ قبولیت ہے. میرا یقین راسخ ہے کہ انشاءاللہ اللہ دعا رد نہیں کرے گا. بیٹیاں نے حدیث پاک دا آخری سبق پڑھے ہے اور بچیاں نے قرآن پاک بھی مکمل کیتا ہے. میں تو کہنا اللہ دا شکر ادا کرو. پورے شہر اندر اشتہار لگے، اللہ پاک نے تانوں چنے ہیں اس مجلس اندر آن واسطے. یہ اللہ تعالیٰ دا تواڈے تے بہت بڑا فضل ہے. تو میں اللہ دے حضور پہلی تے ایک دعا کرنا. میرے الوے کیا 3-4 بندے نہ بلکہ پتہ نہیں وہ بچے نے کھبے سجے ویرے نے پتر میں انہوں کھڑا کر دینا. بالکل اس طرح بیٹھو جی میں بلوغ المرام پہ پڑھ دیو، مشکات پہ پڑھ دیو، جی میں صحیح البخاری دا سبق ہو رہا ہے، جی میں ترجمہ کلاس پہ پڑھ دیو. ایک تے میری نظر دی ہن کوئی کھبے سجے نہ ویکھے. دعا میں کرنا صدقے دل نہ آمین کہو. اللہ سونیا حضرت الشیخ سیالکوٹی حفظہ اللہ نے جڑی یہ بزم اپنے رفقاء سمیت سجائی ہے، اللہ پاک تیری رحمت کڑی کمی ہے. اللہ سانو 700 گنا اجر و ثواب عطا فرما. ایک اور روایت میں تمہیں سنا دینا، اور میں یہ سند کا بھی ذمہ دار ہاں اور یہ درایت کا بھی ذمہ دار ہاں، صحت اور یہ معنی کا میں ذمہ دار ہاں. تسی کی سمجھتے ہو کہ معمولی مجلس اندر آئے؟ بالکل تواڈے تے حدیث فٹ ہوندی ہے. میرے ال ویکھو یتعلم خیرا او یعلمہ. جڑا بندہ تقریبے صحیح بخاری چاہتا ہے، آخری حدیث کا سبق پڑھتا ہے، دھیان نہ پڑھتا ہے، علم سیکھتا ہے، 2 گھنٹے 3 گھنٹے 4 گھنٹے توجہ نہ بہندا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ تبارک و تعالیٰ دے رسول پاک علیہ السلام نے فرمایا تامتن حجتہ، اللہ پاک اس بندے نو ایک پورے حج دے برابر ثواب عطا فرما دیندے. دسو رب تواڈے تے اور فضل کی کرے جی؟ اجے بھی تسی کھبے سجے ویکھنا تے پھر تواڈا نصیب. ویسے مینوں تسی پوچھو نا، جڑے سنگ دل بندے ہوندے نے نا انہاں نوں سنگ نہیں ہوندے. یہ سنگ دلی ہے مسیتے بہ کے بھی موبائل نو جھوٹدیا رہنا، یہ سنگ دلی ہے مسیتے بہ کے بھی ہسدیا رہنا تے اشارے کردیا رہنا. میں تو کہا کرنا اپنے پروگراماں دے اندر میرے بزرگوں، خواتین تسی بھی توجہ نہ بیٹھو کہ اینی شرمندگی نال بیٹھیا کرو کہ اللہ رب رحمان نو تواڈا بیٹھنا ہی پسند آ جائے تے اللہ نرا تانوں معاف نہ کرے، اللہ تواڈے گناہاں نو ہی نیکی اندر تبدیل فرما دے. یہ کوئی چھوٹا شرف نہیں تقریبے صحیح البخاری چ بیٹھنا. انشاءاللہ اسی 700 پروگراماں دے برابر اج ثواب لینا ہے. اج دا بھی انشاءاللہ ثواب لینا ہے، اللہ عطا کر دے. میں بخاری چوں بھی ایک روایت تانوں پڑھ کے سنانا تہاڈا شان کتنا ہے، کیونکہ افراتفری بڑی ہے پروگراماں چ. میں ویکھیا افراتفری بہت زیادہ آ گئی ہے، پڑھ لو پئی ہوندی ہر پاسے. وہ سیاسی بازاری ماحول ساڈے جلسیاں آ گیا. یہ چند گلاں میں محبت نے اس واسطے کر لینا کہ یوٹیوب تے چونکہ پروگرام جاندے نے، شاید کوئی ویر بھرا سنے تے اپنے پروگرام دی اصلاح کر لے. سنیو بخاری جی روایت، من غدا الی المسجد او راح اعد اللہ له نزلا فی الجنہ. فرمایا جڑا پہلے پیر مسیتے آوے یا دوجے پیر آوے جی تسی آئے ہو تے دھیان نہ مسیتے آیا کرو تے مسجد دا بڑا حیا کریا کرو
تو مسیتے رہ کے بھی اپنا دل و دماغ نہ WhatsApp دے حوالے نہ کریا کرو، فیس بک دے حوالے نہ کریا کرو، کھبے سجے نہ دھیان کریا کرو۔ جڑا پہلے پیر مسیتے آوے دوجے پیر مسیتے آوے، اللہ فرماندے نے اسی اتنا مل پانے ہاں، آندا تے او جامع محمدیہ ملک کلان دی مسجد دے اندر ہے، اعد اللہ لہ نزلا فی الجنہ، او ساڈا مہمان بن جاندا ہے، اسی او دے میزبان بن جانے ہاں تے اسی جنت اندر او دی مہمان نوازی تیار فرما دینے ہاں۔ بھائی جان تسی اصحاب الشرف جے، تہاڈا بڑا شان مقام ہے، تو میں انشاءاللہ زیادہ نہیں گفتگو کر پاواں گا، لیکن حضرت الامام البخاری رحمہ اللہ الباری انہاں دی شخصیت اور انہاں دی سیرت دے بارے چند گزارشات میں تہاڈے پیش خدمت کرنیاں نے۔ اس ٹائم میرا بڑا دل خوش ہے کہ تسی بڑی محبت نہ ہمتن گوشت ہو آئے۔ مینوں سارے ایک مسئلہ دسو، ہاں اسی بھی تمہیں مسئلہ پوچھ سکتے ہیں نا، مسافر دی دعا اللہ رد کرتا ہے کہ قبول کرتا ہے؟ ادھے بولے ہو خیر ہے۔ میں کچھ منہجی باتاں بھی کرنیاں نے، عوامی بھی کرنیاں نے، تربیتی بھی کرنیاں نے، بس دھیان میرے بار رکھو۔ بڑا استاد محترم ہن بیٹھے نے، سبق بھی سنانا ہے، بڑا کڑا امتحان ہے میرا، فکری منہجی عوامی اصلاحی تربیتی، یہ سارے بھار نے میرے موڈیاں تے تے انشاءاللہ اللہ دی توفیق نہ طبیعت بھی ڈھیلی مٹھی ہو گئی ہے۔ میرے ویکھو توجہ تے انج کر لینے ادھی تقریر انشاءاللہ میں کرنی ہے تے ادھی تسی تے ادھے بولن بھی نہیں ڈے، رل مل کے انشاءاللہ کام چلانا ہے۔ میرے پیارے بھائیوں، حضرت امام بخاری رحمہ اللہ الباری دی شخصیت دے بارے چند ضروری گزارشات میں تواڈے پیش خدمت کرنی چاہنا، بلا تاخیر اور بلا تمہید۔ چلو میں اپنی بات دا آغاز کرنا دعا کر کے اللہ پاک تانوں عرفات دی حاضری نصیب فرمائے۔ مسئلہ تسی ادھیاں دسیا تاں میں پھر نہیں پوچھا، جے پورے دسو تو پھر پوچھ لینا ہے اللہ پاک مسافر دی دعا رد کردا ہے کہ قبول؟ اچھا جے مسافر اللہ دے دین دا چوکیدار ہوئے، توحید دا پہرے دار ہوئے، نبی پاک دی سنت دا چوکیدار ہوئے، شان اہل بیت مقام صحابہ دا پاسبان ہوئے، شان اولیاء اللہ دا ترجمان ہوئے، تے پھر دعا دی قبولیت دے چانسز ود جاندے نے کہ گھٹ جاندے نے؟ ادھے کیوں بول ترنم بھی سنیا کرو، لے بھی سنیا کرو، اور اپنے پروگرامہ چ دعا دا بڑا اہتمام کریا کرو۔ الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ اکرم العبادہ، سب سے زیادہ عزت والی عبادت یہ دعا ہے۔ فائدہ علمیہ للطلاب، وهذه الروایت ضعیفہ، الدعاء مخ العبادہ۔ تو دعا دا بہت اہتمام کریا کرو، محبت نہ آمین کیا کرو۔ اللہ دے حضور میں دعا کرنا اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ اللہ تعالیٰ بچے انہاں اساتذہ دی کل کمائی نے، انہاں اساتذہ کوئی کوٹھیاں نہیں پائیاں، کوئی بنگلے نہیں پائے، کوئی 7 سال دا عرصہ، کوئی چھوٹا عرصہ ہے۔ اللہ تبارک و تعالیٰ انہاں بچیاں نو احمد بن حنبل بنا دے، اللہ انہاں بچیاں نو ابن تیمیہ بنا دے۔ پھر تھک گئے اور دعا پیا کرنا چپ کر گئے، اللہ انہاں بچیاں نو دین دا امام بنا دے۔ جنہ دیاں بیٹیاں بھیڑاں جوان نے، اللہ عزت والے رشتے عطا فرما دے۔ کل ایک بیٹی میں کہہ رہے سی شیخ صاحب 4 کروڑ روپے دی کوٹھی ہے، شادی نو 7-8 سال ہو گئے نے، تے 4 کروڑ دی کوٹھی چ میں کلی ہاں تے اولاد کوئی نہیں تے دل کوئی نہیں لگتا۔ دسو یہ میں دعا کتنے جا کے کرا؟ میں موقع نو غنیمت سمجھنا کہ تواڈے جیسے نیک لوگ میری دعا تے آمین کہن۔ اللہ پاک ساڈی اس بھن نو تے جنہاں کول اللہ پاک بیٹے نہیں، اللہ اپنی رحمت دے نال نیک بیٹے عطا فرما۔ ایتھے جنہیں حافظ پڑھتے ہیں، بچے پڑھتے ہیں، اللہ انہوں نے دین دا امام بنا۔ اللہ پاک ساڈا خاتمہ ایمان تے فرما۔ اللہ سانو بغیر حساب دے جنت نصیب فرما۔ لو جی ہن موضوع میرا شروع ہو گیا بڑے ہی اختصار دے نال۔ حضرت امام بخاری رحمہ اللہ الباری انہاں دی سیرت شخصیت دے بارے میں چند باتاں 5 باتاں چلو کرنا، زیادہ نہیں، تواڈے پیش خدمت کر رہی نے۔ ترتیب میں لا دینا تاکہ تانوں بات اچھی طرح سمجھ آ جائے، لیکن وہ 5 باتاں شروع کرن تو پہلے تمہیدی طور تے میں منہجی بات تواڈے نال کرنی چاہنا کہ اسی حضرت امام بخاری نو سمجھدے کی ہاں؟ حضرت امام بخاری دی کیٹاگری کی ہے؟
کہ صف اندر نہیں امام بخاری رحمہ اللہ الباری. تو میرے پیارے بھائیوں پہلی بات سن لو، اسی حضرت امام بخاری رحمہ اللہ نو پتہ کی سمجھنے ہیں؟ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. اسی امام بخاری رحمہ اللہ نو عباد الرحمن دی صف چ سمجھنے. سارے بولو غوث اعظم کہندے، ادھے بولے غوث اعظم کہندے، نبی مانتے. تسی قادیانی نو نبی بنا لیا، اسی تے امام بخاری نو نبی نہیں مانتے، اسی عباد الرحمن ماننے ہیں تے امتی ماننے ہیں. وہ جے کوئی نبوت دا سلسلہ جاری رہنا ہوندا تے دسو اس کانے قادیانی دا تے حضرت امام بخاری دا بیٹا کی جوڑ ہے؟ اسی حضرت امام بخاری رحمہ اللہ نال پیار کرنے ہیں، محبت کرنے ہیں، عباد الرحمن ماننے ہیں، لیکن اسی انہاں نو مشکل کشا نہیں کہندے، غوث اعظم نہیں کہندے. اسی امام بخاری نو کی سمجھنے ہیں؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اسی صالحین سمجھنے ہیں، اسی امام بخاری نو کی سمجھنے ہیں، کی مقام ہے؟ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم. ہم امام بخاری کو عباد الرحمن میں شامل کرتے ہیں، ہم ان کو صالحین میں شامل کرتے ہیں، اور ہم ان کو اولیاء اللہ میں شامل کرتے ہیں. یہ رب کے ولی ہیں. امام بخاری رحمہ اللہ نال بہت محبت ہے، آیت من آیات اللہ نے، لیکن اسی امام بخاری دی پوجا نہیں کرتے. اے جے ساڈا مسلک، اے جے ساڈا منہج، اے جے ساڈی فکر اندر اعتدال. حضرت امام بخاری رحمہ اللہ الباری کسے بھی انسان کامل دیاں دو نشانیاں ہوندیاں نے، اگر موقع ملے تے توجہ دے نال سن کے یاد کری. انسان کامل دیاں دو نشانیاں کہ او دا تعلق باللہ بھی اعلیٰ ہوئے اور او دا اخلاق بھی اعلیٰ ہوئے. کئی لوگاں نو میں دیکھے بیٹا توجہ میرے والوں نے بولن دیو، میں دیکھے کئی لوگ نماز بڑی سونی پڑھتے ہیں، میرے لئے ویکھو نفلی روزے رکھتے ہیں تے زبان اپنی نہیں. میں کئی لوگوں نے ویکھیا جی جی بڑا کرتے ہیں، نماز چور نے، کدی فجر چکھی نہیں. انسان کامل دیاں دو نشانیاں نے کہ تعلق باللہ بھی اعلیٰ ہوئے تے مل کے بولو اخلاق بھی، سارے نہیں بولے اخلاق بھی. امام بخاری رحمہ اللہ الباری نو انہاں دوواں خوبیاں چ میں رکھ کے پرکھیا اقسم بجلال اللہ، مینوں امام بخاری دا تعلق باللہ بھی اعلیٰ ملیا ہے، مینوں امام بخاری رحمہ اللہ دا اخلاق بھی اعلیٰ ملیا. ہن وقت ساتھ نہیں دے رہا کیونکہ میں زیادہ تو زیادہ 1.5 گھنٹہ سوا ڈیڑھ گھنٹے کی گفتگو نے انشاءاللہ 35 منٹوں میں ختم کرنا. پہلے پریشان ہو گئے. تو جو میرے رکھو امام بخاری رحمہ اللہ دا تعلق باللہ، بیٹیاں نو پتہ ہے یہ تحصیل حاصل ہے کہ میں ہو جی گفتگو کراں کہ استخارہ کرتے سن، غسل کرتے سن، وضو کرتے سن، 2 رکعتاں پڑھتے سن، پھر حدیث پاک لکھتے سن. جنہاں نے کم و بیش 7000 حدیثاں لکھن واسطے 14000 نفل پڑھے ہون انہوں آندے جے صحیح البخاری. امام بخاری رحمہ اللہ دی سیرت اور شخصیت دا پہلا پیغام اور انہاں دی سیرت توجہ فرمانا. پہلی بات ہن میں ترتیب نہ 5 باتاں کر لگا، سبق دی طرح یاد کرو. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم
البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذالک هو الفوز العظیم۔ سیرت امام بخاری دا پہلا پیغام ہے جے امام بخاری دی پہلی سیرت ہے جے امام بخاری تیسری صدی ہجری دی اندر تقریباً ہوئے جے 194 جے پیدا ہوئے جے۔ حضرت الاستاد کولو پوچھ لو جڑا تیسری صدی ہجری دا آغاز ہے، فتنے اپنے عروج تے نے، گمراہیاں اپنے عروج تے نے، فرقے ضالہ مضلہ اپنے عروج تے نے۔ امام بخاری رحمہ اللہ الباری نے تعلق باللہ اندر بھی کمال پیدا کیتا ہے، اخلاق اندر بھی کمال پیدا کیتا ہے۔ سب تو پہلے امام بخاری رحمہ اللہ دی سیرت ہے جے امام بخاری نبی پاک دی حدیث دے سچے خادم جے۔ نبی پاک دی حدیث لی اپنی جوانی نو قربان کر دیتا ہے۔ نبی پاک دی حدیث واسطے درجنوں ملک دے اندر گیا جے۔ نبی پاک دی حدیث واسطے سینکڑے استاداں دے کولوں پڑھیا جے۔ نبی پاک دی حدیث واسطے در در دے تکے کھادے جے۔ نبی پاک دی حدیث واسطے سفر حضر دیاں صعوبتاں برداشت کیتیاں جے۔ امام بخاری دی سیرت ہے جے۔ نوجوانوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو، اور میرے بزرگوں اپنی زندگی حدیث لئی وقف کر دو۔ نوجوانوں نبی دی حدیث نو زبانی یاد کریا کرو، نوجوانوں نبی دی حدیث لئی سفر کریا کرو، میرے بزرگوں حدیث دیاں کتاباں خریدیا کرو۔ امام بخاری دی سیرت ہے نظر اللہ امرأن سمع مقالتی فحفظها وواها ثم اداها کما سمعها۔ امام بخاری نبی پاک دی اس حدیث دی تشریح بن گیا جے، نبی پاک دی اس حدیث دا عملی نمونہ بن گیا جے۔ آپ نے فرمایا میرے اللہ میں دعا کرنا جڑا میری حدیث نو سندا ہے، یاد کردا ہے، اگے پہنچاندا ہے، اللہ او دے چہرے نو ترو تازہ فرما دے، بلکہ کلاں دے باسیو تے سیال کوٹیو۔ امام بخاری تو پہلے، امام بخاری تو بعد بڑے بڑے بادشاہ آئے، بڑے بڑے وزیر آئے، بڑے بڑے تاجر آئے، بڑے بڑے بزنس مین آئے، سب دے نام مٹ گئے نے۔ امام بخاری دا نام کل بھی چمک رہا سی، اج بھی چمک رہا ہے، تے حدیث دی خدمت دی وجہ تو قیامت تک چمکدا رہے گا۔ یار میں تو اڈنے ایک گل کرنی ہے تو میں ایک وعدہ بھی لینا ہے۔ خدمت حدیث کا نام ہے امام بخاری۔ اپنی جوانی، اپنا وقت، اپنا مال، اپنا سب کچھ حدیث کے لیے لٹا دینے کا نام ہے امام بخاری۔ تیری حدیث ڈائری گھر اندر موجود ہے، تیری حدیث کاپی گھر اندر موجود ہے۔ جے تو اہل حدیث ہے تو میں تیرے کو ایک آج سوال کر لگا، سیرت امام بخاری دی روشنی اندر کدی تینوں توفیق حاصل ہوئی ہے کہ گھر اپنی ایک تو حدیث ڈائری بنائے، حدیث کاپی بنائے تے او دے تے کو بلوغ المرام دی ایک حدیث لکھے؟ کدی تو اپنی زندگی اندر ریاض الصالحین چو دیکھ کے ایک حدیث عربی متن دے نال اپنی کاپی تے لکھی ہوئے؟ جامعہ محمدیہ دا پیغام فرقہ وریت دا پیغام نہیں، جامعہ محمدیہ دا پیغام پیغام حدیث ہے۔ او اللہ دے بندو، اگر تسی اپنے گھراں دے اندر اپنیاں بیٹیاں اپنے بچیاں دی حدیث ڈائری نہیں بناؤ گے، کیڑی قوم ڈائری بنائے گی؟ مشکات شریف دی حدیث ایک روزانہ لکھو، بخاری شریف دی ایک حدیث روزانہ لکھو۔ چلو مکمل نہیں، جڑی مختصر صحیح بخاری ملتی ہے نا، 500 روپے دا سیٹ ملتا ہے، حضرت میرے ال ویکھیو 700 روپے دا سیٹ ملتا ہے۔ انج اپنے بیڈ دے کول رکھ، رات نو واپس آئے، انج کاپی قلم پھڑ، ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ، عربی بھی لکھ، ترجمہ بھی لکھ، دو فائدے ہون گے، رب تیرے کاروبار دی غربت بھی چک لے گا، اللہ تیرے گھر دی بیماری بھی چک لے گا۔ اے جے سیرت امام بخاری، اور چلو یار دے 8 گھنٹے تسی حدیث نہیں پڑھ سکتے، کاروبار کرو، بزنس کرو، سفر کرو، میں ایک سوال کرنا، تو رسول اللہ دی حدیث واسطے 8 منٹ بھی نہیں کر سکتا؟ انگلش دی کاپی بن گئی، تیری بیٹی دی میتھ دی کاپی بن گئی، سائنس دی کاپی بن گئی، حدیث دی کاپی کیوں نہ بنے؟ اپنے بیڈ تے، اپنے ٹیبل تے، اپنے دفتر اندر بلوغ المرام رکھ، ریاض الصالحین رکھ، شفا ہے، برکت ہے، رحمت ہے۔ اینو تسی کوئی چھوٹی غفلت نہ سمجھو جے تہاڈی حدیث جاری نہیں تے۔ 10
आखिया होवे, पुत्र नू आखिया होवे, बेटा अज सहीहुल बुखारी दा किताबुल ईमान खोल के चंद हदीसां पढ़ के मेरा ईमान ही ताज़ा कर दे। मैं इंशाअल्लाह इमाम बुखारी दी सीरत दे हवाले नाल कितनियां गल्लां करनियां ने, हुण अद्धे बोले तो 10 कर देनियां, सारे बोलो इंशाअल्लाह कितनियां करनियां ने। सबक हो रहा कितनियां करनियां ने। पहली गल है सीरत इमाम बुखारी खिदमत हदीस का नाम है। हमा जिहत हदीस की खिदमत कर, हदीस की किरात कर, हदीस का तर्जमा पढ़, हदीस दियां किताबां खरीद के उलमा तलबा नूं तहाइफ अंदर दे, खादमे हदीस पढ़। सारी जवानी, सारी जिंदगी, सारा माल, सारियां सलाहियतां इमाम बुखारी रहमहुल्लाहुल बारी ने हदीस से वक्फ कर दित्तियां। हुण मेरे नाल सच्चे दिलों इंशाअल्लाह वादा करो, चलो इरादा करो, वादा बड़ा लफज है, इरादा करो इंशाअल्लाह हदीस डायरी बनाओगे, कुरान हदीस कापी बनाओगे। केड़ा बंदा हदीस डायरी बनाएगा? हाथ खड़ा करे, हुणे पता लग जाना। तो अद्धियां भी ना इंज हाथ चुकिया जिवें बाहां नाल ही नहीं। हाथ चुको, एक दुआ करा तुहाडे लई। अल्लाह जिहड़ा हदीस डायरी बनाए, मैं दीन दा पहरेदार दुआ करना ख्वाब अंदर नबी पाक की ज़ियारत नसीब फरमा दे। हाथ चुक लो, चंगे रहोगे। तुसी बहुत गफलत कर ली है व्हाट्सएप चला के, बच्चियां नूं टीवी अगे बिठा के, कार्टून दिखा के। इंशाअल्लाह बनाओगे, अल्लाह पाक के नबी पाक दी शफात नसीब फरमा। फरमाया अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरह ला तब्दील लिकलिमातिल्लाह ज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा। तां ही जारी नहीं ना बनाई। हसण वालियां गल्लां नहीं, गुस्सा ना करियो, मर जाण वालियां गल्लां जे। शांटा फड़िया होवे ते एक पासियों बंदा शुरू हो जाए, तू ठेकेदार है दीन दा हदीस दा, करतूत तेरा आए तू 10 हदीसां अज तक नहीं लिखियां अपनी डायरी ते कापी ते। वन्नज्मि इज़ा हवा मा वल्ला साहिबुकुम व मा गवा फमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। खुद आखिया इला जिबरील तू जाके सोने नू लिया, फलक फबदा ही नहीं। इमाम बुखारी रहमहुल्लाह खिदमत हदीस का नाम है। दूसरी बात सुनियो सीरत इमाम बुखारी। तलबा तवज्जो रखना, जिहड़ी है ना 194 तो बाद तीसरी सदी हिजरी का आगाज, एक गुमराह फिरकियां दे उरूज दी सदी है। अकीदे दे अंदर अहलुल बिदा और फिकहियात दे अंदर अहलुल राय, बिल्कुल दीन दा हुलिया बिगाड़िया जा रहा है। इमाम बुखारी रहमहुल्लाहुल बारी दी सीरत है जे कि इमाम बुखारी रहमहुल्लाह ने माशाअल्लाह उम्मत नूं हदीस दा मजमूआ भी दिता है और अपनी इस सहीहुल बुखारी अंदर सारे गुमराह फिरकियां दा दलाइल दे नाल रद्द भी किया। फरमांदे ने मैं इस किताब नूं हुज्जत बनाया अपने और अपने अल्लाह दे दरमियान, सच्चाई नूं जाहिर किया इस किताब के जरिए। इमाम बुखारी दी सीरत में तलबा फजाइल बयान करो, बेटा अज़कार बयान करो, इस्लाही खिताबात करो, लेकिन सीरत इमाम बुखारी दा पैगाम है जे अगर तुसी अपने वतन दी अंदर, अपने मुल्क दी अंदर जेड़े फिरके ज़ाला मुज़िल्ला गुमराह फिरके ने, अगर तुसी उन्हां दा अपनी जिंदगी अंदर दलाइल नाल रद्द नहीं किया, तुसी दीन दी खिदमत ही नहीं कर सके। असल खिदमत है वे तमय्युजुल हक्की वल बातिल, हक तो बातिल नू जुदा करना।
لیکن امام بخاری رحمہ اللہ الباری دا انداز رد کیتا ہے رب دے قرآن چوں تے رد کیتا ہے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان چوں. اس ٹائم دیکھ لو کیسے کیسے گمراہ فتنے نے، کیسے کیسے گمراہ کن فرقے نے. فیس بک تے انہاں دا رد کریا کر، واٹس ایپ تے انہاں اے جے سیرت امام بخاری جے تو اہل البدع دا رد کرنا ہے، اہل الرائے جڑے حدیث کے مقابلے تے رائے نو اہمیت دے کے حدیثاں نو ٹھکراندے نے، جے تو دلائل دے نال انہاں دا رد کرنا ہے پھر تو امام بخاری دی منہج دے میں، امام بخاری دی سیرت دے میں، امام بخاری دے طریقے دے میں. امام بخاری رحمہ اللہ الباری نے تیسری صدی دے اوائل اندر جتنے بھی گمراہ فرقے نے تراجم الابواب بن کے حدیثاں لے آ گیا تا لے آ گئے. امام بخاری رحمہ اللہ الباری نے انہاں دا رد کیتا ہے. طلبہ جڑی گل میں دسنی چاہنا، نوجوانوں جڑی گل میں دسنی چاہنا، اصل دین دی خدمت جے باطل فتنیاں دا رد کیتا جائے، باطل فرقیاں دا رد کیتا جائے جڑا امام بخاری نے کیتا ہے. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. سانو اللہ پاک نے امام بخاری دی محبت بھی عطا فرمائی ہے، اور ادھر دیکھو انہاں والا عقیدہ بھی عطا فرمایا، انہاں دی اللہ نے عقیدت بھی عطا فرمائی ہے. جی امام بخاری اللہ دی زمین تے اللہ دی نبی پاک دی حدیث دے راکھے سن، اللہ نے سانو نبی پاک دی حدیث دا راکھا بنایا. جی میں وہ اہل البدع اور اہل الرائے دا رد کر دے رہے ہیں، الحمدللہ ساڑی جماعت و جماعت ہے، اسی دن رات اللہ دی توفیق دے نال دلائل اہل البدع دا رد کر دے آ رہے ہیں، اور مل کے بولو انشاءاللہ آخری ساعت تک کر دے. سیرت امام بخاری دا تیسرا پہلو، تو جو جڑا بندہ چاہتا ہے نا شیخ صاحب خاتمہ ہی مانگتے ہوئے، پتر ادھر ویکھ شیخ صاحب دیوار روشن ہو جائے، آج کوئی راز ہی دے دے، 100 گلاں دی ایک گل نہ جانے میرے کو آیا جائے نہ آیا جائے. سیرت امام بخاری دی روشنی اندر میرے بیٹو تیسرا جڑا میں پیغام دینا چاہنا، پتر کسے دا مذاق نہ اڑایا کر، بیٹا کسے نو حقیر نہ جانیا کر، خفیہ شرارتہ نہ کریا کر، ٹھڈ چ کوڑ نہ رکھیا کر. تینوں نماز چ رونا نہیں آندا، قرآن پڑھ دیا رونا نہیں آندا، تیرا دل پتھر بن گیا دی بجائے وے تو مذاق بڑے کرنا ہے، تو حکارتاں بڑیاں کرنا ہے. اے جے سیرت امام بخاری رحمہ اللہ الباری دے استاد نے ابو معشر الضریر رحمہ اللہ تعالی استاد پاک اکھاں تو نبینے نے ذرا میرے ول ویکھیا جے، اجے میں تسی مینوں عزت دے نال کرسی تے بٹھایا ہے. حضرت امام بخاری رحمہ اللہ دے استاد حضرت ابو معشر الضریر رحمہ اللہ نے حدیث پہ پڑھاندے نے، حدیث پڑھاندے پڑھاندے نا کتے کوئی امام بخاری دا شاید ذکر آیا تے انہوں نے انج اپنا سر ہلایا تے ہسے تے بڑے خوش ہوئے. انہوں نے نبینے استاد سامنے امام بخاری بیٹھے سن، انہوں نے بھی ویکھ کے انسان نے انہوں دا بھی ہاسا چھٹ گیا، بطور استہزاء ہس پہ مسکرا پہ نہیں بندے دے ہس واس اندر. تے حضرت ابو ضریر رحمت اللہ علیہ انہوں دے استاد جدو حدیث پڑھا کے فارغ ہوئے، امام بخاری انہوں دے قدمہ چ جا کے بہ گئے، اندھے نے اجعلنی فی ہلن، استاد جی منو اللہ واسطے معاف کر دیو، تسی حدیث پڑھا رہے سو، تاڑی ایک گل تو بطور استہزاء یا مزاح نہ چاہتے ہیں، میں تانوں ویکھ کے مسکرا پیا تے اے جڑا تہاڈا حق ہے جب میرے کو مذاق اڑایا گیا ہے، مینوں دنیا تے معاف کر دو، میں کل قیامت والے دن اللہ دی بارگاہ اندر تانوں حساب نہیں دے سکتا. تو کسے دی غربت دا مذاق اڑانا ہے، کسے دے علم دا مذاق اڑانا ہے، کسے دی دھی دے قد دا مذاق اڑانا ہے، کسے دے رنگ دا مذاق اڑانا ہے، اپنے ہم مسلک جماعتیاں دا مذاق اڑانا ہے. تیری زندگی دی نحوست دی وجہ تیرا مذاق، تیری حقارت. امام بخاری رحمہ اللہ دی سیرت دا پیغام ہے اور میرے پیارے بھائیو کسے دا مذاق نہیں اڑانا، کسے دی تحقیر نہیں کرنی، کہ جے نہ چاہدیاں ساری زندگی دی اندر کسے ایک موقع دے تھوڑا جہا وعدہ گھاٹا ہو جاوے تے معافی منگن اندر تاخیر نہیں کرنی.
بحسب امرئ من الشر ان یحقر اخاہ المسلم. توجہ رکھیو آخری گلاں. نبی علیہ السلام نے فرمایا بندے دے گندے تے بدتر ہونے واسطے زانی ہونا ضروری نہیں. اور نمازیو اور دیندار، فرمایا کسے بندے دے گندے ہونے واسطے جواریہ ہونا ضروری نہیں. کسے بندے دے گندے ہونے واسطے شرابی ہونا ضروری نہیں. کسے بھی بندے دے گندے تے بدترین ہونے واسطے اتنا ہی کافی ہے کہ کسے دوسرے نو حقیر جانے. کی کردا پھرنا ہے؟ خفیہ شرارتاں جڑیاں کرنا ہے نا کمریاں چ بہ کے گڈیاں چ بہ کے تے غصہ نہ کریو دیسی لفظ بولن لگے اپنے چمچیاں چ بہ کے سارا کچھ تیرا رب سندا ہی. باز آ جائے نہ خفیہ شرارتاں تو اور اس حقارت والے انداز تو. ایک قرآن پاک لے آؤ میرے سامنے، سورہ حجرات دی 11 نمبر آیت. اللہ فرماندے نے جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے نا وہ فاسق انسان ہے. جڑا کلمہ پڑھ کے بھی مذاق اڑاندا ہے فاولئک ھم الظالمون. فرمایا وہ تو بڑا ظالم ہے ہی کوئی نہیں. مل کے بولو انشاءاللہ کسی دا مذاق اڑانا ناراض ہو گیا. سارے بولو کسی دا مذاق اڑانا، کسی دی غربت دا مذاق اڑانا. اور میں تے دیکھے تے سٹیج ہی بڑا سنجیدہ ہے. میں استاد صاحب دی عظمت نو سلام کرنا. شیخ صاحب کوئی میرے جا ماڑا خطیب تقریر کردہ بھول جائے، کوئی تلاوت کردہ بھول جائے، اللہ دی قسم میں تے دل خون دے سندا اسٹیجاں تے بیٹھ کے دا مذاق اڑاندے نے. اسٹیجاں تے بیٹھ کے اکھاں دے اشارے ہمس لبس تحقیر تسلیل دساں بندیاں چاہ کے ذلیل کرنا اپنی خوبی سمجھدا ہے، بہادری سمجھدا ہے. اے سیرت امام بخاری نہیں. تو ایڈا باصلاحیت ہے، تیرا بیڑا غرق ہون دی وجہ یہ وے تو لوگاں دا مذاق اڑانا ہے. اللہ پاک نے تیرے کو ایمان دی مٹھاس ہی کھو لئی ہے. مسا تے تا ہے نا کوئی غریب تو غریب، ماڑے تو ماڑا، کم علم تو کم علم تیرے قدمہ چ بہ کے اپنے آپ کو سب نالوں زیادہ عزت والا سمجھے. امام بخاری خدمت حدیث کا نام ہے. امام بخاری اہل البدع اہل الرائے گمراہ فرقیاں دے رد دا نام ہے. امام بخاری احترام انسانیت دا نام ہے. کہنے لگے معاف کر دو استاد جی، ایتھے معاف کر دو، اگے نہیں صاحب دے سکتا. حضرت ابو معاشر الزریر فرمان لگے یرحمک اللہ ابا عبداللہ، یرحمک اللہ ابا عبداللہ. اور پتر استاد دا مذاق نہیں اڑائی دا. میں ویکھی آئی، میں بھی کسی دور سے طالب علم رہا جنہ نے استاداں کے اکھاں کڈیاں، استاداں دے دل دکھائے. اللہ دی قسم چوکے کہندا جے بڑے ناوی سن، بڑے سروی سن، بڑے سیگے کڈدے سن، بڑیاں تلیلاں ہوندیاں سن تے در در دے تکے پہ کھاندے تے جنہ نے باپ سمجھ کے استاد دے قدمہ چ بیٹھے نے استاداں دیاں خدمتاں کیتیاں نے. اج اللہ پاک نے انہاں نو حدیث دی امامت عطا فرما دتی. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم. میرے سینے ٹھنڈ پاؤ جی میرے تے ناراض نہیں ہوئے. کئی بندے نا میرے تے ناراض بھی تو ہو جاندے نے نا. سینے ٹھنڈ پاؤ، ارادہ کرو بھئی، وعدہ نہیں ارادہ کرو. انشاءاللہ کسی جماعتی دا مذاق اڑانا ہوڑی بول دے ہو خیر ہے. کسی دی تھی بہن دا مذاق اڑانا، کسی دی غربت دا مذاق اڑانا. تو مذاق اڑاندا رہنا ہے، تینوں کی پتہ ہو کمرے چ بہ کے کنی دیر تک روندا رہندا ہے. مذاق مذاق چیز ذلیل کر دینا ہے. امام بخاری خدمت حدیث دا نام ہے. امام بخاری ضالہ مضلہ گمراہ فرقیاں دے رد دا نام ہے. امام بخاری احترام
चौथी गल सुनो ते पंजवीं सुनो ते इंशाअल्लाह मैं गल खत्म करना। अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। इमाम बुखारी इबादुर रहमान अंदरों जे, इमाम बुखारी सालिहीन अंदरों जे, इमाम बुखारी औलिया अल्लाह अंदरों जे, इमाम बुखारी अल्लाह पाक दे बड़े मुकर्रब जे, ताल्लुक बिल्लाह भी मजबूत है, अखलाक इस नालों आला अखलाक की है कि माड़े जे मुस्कुराए ने ते अपने आप को माफी वास्ते पेश कर देता है। तेरी ते ईगो ही नहीं मुकदी, तेरी ते आकड़ी नहीं मुकदी, जुल्म भी करना है, ज्यादती भी करना है, किरदार कशी भी करना है। इमाम बुखारी दी सीरत अंदर दा तकब्बुर भन्नन दा ना इमामुल आइम्मा इमामुल जहाबिज़ा अमीरुल मोमिनीन फिल हदीस सब ने आखिया फाइकुल अकरान फी ज़माने ही, उस ज़माने अंदर इमाम बुखारी रहमहुल्लाह बारी जैसा कोई नहीं। अली बिन मदीनी ने भी इतराफ किया है, सब ने इतराफ किया है। आज भी देखो माड़ा जिहा इस्तेहज़ा हो गया, एक किड्डा कि जुर्म है किसी गल ते मुस्कुरा पैना ते आखिया मैनू माफ कर दियो, मैं कल क़यामत वाले दिन अल्लाह की बारगाह च हिसाब नहीं दे सकता। चौथी गल तवज्जो फरमाना, इमाम बुखारी कुशादा दिली का नाम है, ज़ैक़ु सदर का नाम इमाम बुखारी नहीं। हजरत इमाम बुखारी रहमहुल्लाह बारी अपने मुंशी दे नाल उन्हां दा ताल्लुक वेख लो, मुंशी वर्राक कह लो, वर्राक नाल उन्हां दा ताल्लुक वेख लो, जेड़ा नुस्खा लिखदा है ओहदे ते खर्च करदे रहिंदे, जे कर्जा देंदे ते मौलतां देंदे रहिंदे। बड़िया बड़िया इमाम बुखारी नूं सताया, हजरत उस्ताद दे कोलों तुसीं वाक़ियात सुनदे रहिंदे हो। हजरत इमाम बुखारी ते तोहमतां भी लगियां, इमाम बुखारी नूं सतान वालियां बड़ा सताया। मैं हिलियतुल औलिया अंदर पढ़िया, सैयर उलमा नुबला अंदर पढ़िया, तहज़ीब तहज़ीब अंदर पढ़िया, मैं दीगर तारीख दियां किताबां अंदर पढ़िया। इमाम बुखारी ने सब नूं करीब ही कीता है, तवज्जो सब नूं करीब ही कीता है, सब नूं माफ ही कीता है ते सब लई दुआ ही कीती है। तेरा ते सीना इन्ना तंग है, तू ते अपने जमातियों दे बारे ताने बाने बुनदा रहिंदा। वो साडा दीन ते आंदा है काफरां दा भी भला करो। उलमा दी जमात बैठी है, पुछ लो बुखारी च मैं किते पढ़िया, एक काफिर सरदार नूं बिच्छू ने डंग मारिया। हज़रत अबू सईद खुदरी रजी अल्लाह तआला अन्हु ने अगर दूसरा तुरक मिला लिया जाए ना तो 7 बारी गालबन सूरह फातिहा पढ़ के काफिर नूं दम किया। अल्लाह तबारक व तआला ने काफिर नूं शिफा दे दी। सारे मैनूं मिल के दसो, नबी दे सहाबी ने काफिर दा भला किया है कि मुसलमान दा? सारे बोलियो बोलियो। कुरान कहते पढ़िया यार, बोलो तुसीं कहते पढ़िया? तू अपने दी खिलाफ हो गया। नबी सलाम यहूदी गुलाम की तीमारदारी करते ने, तेरा जमाती बीमार है, तू उसकी तीमारदारी नहीं करता। यार ठीक है, तू इमरान खान का सपोर्टर है तो रह, तू नवाज शरीफ का सपोर्टर है तो रह, तेनू जरदारी अच्छा लगता है तो ठीक है, तू फजल रहमान का सपोर्टर है तो ठीक है, तेरी एक सियासी बसीरत है। लेकिन यार बोलन लगा सोचिया कर, अगला इंसान भी है तो मुसलमान भी है, तो उन्होंने भी आजादी राय का हक हासिल है। जो कोई तुम अपने मुल्क के अंदर देख रहे हो, अगर इन्हों की तरबीयत इमाम बुखारी की सीरत के मुताबिक होए, तुहाडे मुल्क के हालात ना हो, तुहाडे जमाती हालात ना हो। और मैं तो कितने अबू दाऊद च पढ़िया, नबी अलैहि सलाम दे कोल यहूदी छिक मार के कहते ना अल्हम्दुलिल्लाह, ते नबी अलैहि सलाम फरमांदे यहदीकुमुल्लाह व युस्लिहु बालकुम, अल्लाह तुहानू भी हिदायत देवे ते अल्लाह तुहाडे भी हालात बेहतर करे। तू अपने दी मगर पै गया, जेड़ा तेरी मर्जी के मुताबिक नहीं चलता, तेरी मर्जी के मुताबिक यूज नहीं होंदा, तेरी मर्जी के मुताबिक उठता बहिंदा नहीं, तो उन्होंने इंसानियत तो भी गिरा दिता है, जानवरों वर्गे हकूक भी नहीं देता। गुस्सा ना करियो तलबा, मेरे वाल वेखियो, तुसीं हुण मैदाने अमल च आ गए हो। मैं सच्ची गल करन दा आदी हाँ, मेरे मसलक का नुकसान अमरीका ने नहीं किया, मेरे मसलक का नुकसान इसराइल ने नहीं किया, मेरे मसलक का नुकसान अल्लाह की कसमें मेरे मसलक वालिया किया है, एक दूसरे के खिलाफ साजिशां करके। सीना कुशादा कर, अपना ज़र्फ वसी कर, जियो और जीने दो, इज्जत दे, एहतराम दे।
حضرت عمر رضی اللہ تعالیٰ کے بارے میں کتے پڑھیا، گل یاد آئی ہے تو سنا دینا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جا رہے ہیں، سامنے نا بڑیاں قیمتی خوبصورت نا ادھر دیکھو پوشاکاں لگیاں نے. آپ نے فرمایا اللہ دے نبی علیہ السلام میں خرید لو تے جمعے والے دن پا لیا کرو، وفد آئے تے پا لیا کرو. کن کھولے ہو. نبی پاک نے فرمایا عمر یہو جیاں شوخ پوشاکاں او نہیں پاؤندے جنہاں نے قیامت والے دن اللہ کو شاباش لینی ہوئے. جنہاں نے اللہ کو شاباش لینی انہوں نے انہاں گلاں دی کوئی بھوک نہیں ہوندی کہ دی گڈی اچھی ہے کہ دی کوٹھی وڈی ہے کنے کی پایا ہے. عمر وہ لوگ نہیں پاؤندے. خیر نبی علیہ السلام کو تحفہ آیا، وہی قیمتی پوشاکاں آئیاں تے آپ نے سیدنا عمر نو دے دیتی. تے حضرت عمر نبی پاک دی حدیث یاد ہے کہ اللہ نبی آپ تے تسی فرمایا سی کہ یہو جی شاواں نہیں پانیاں چاہیے. فرمایا پیسے وٹ لا کسی نو پہنا دے. حدیث اندر میں پڑھیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے وہ قیمتی پوشاک اپنے کافر بھرا نو پہناتی. کیڑے بھرا نو؟ ناراض ہو گئے ہو تے بولو کیڑے بھرا نو؟ تو اپنے جماعتی دا کی اثر کرنا ہے؟ نمازی جدنا نمازاں پڑھنا ہے وہ اثر کی کرنا ہے؟ کافر نو ہلا پہنایا ہے. وہ امام بخاری رحمہ اللہ وسیع الصدر سن، کشادہ دل انسان سن، جنہ ستایا دعا کرتے رہے، جنہ قرضہ لیا مولت دیندے رہے، اپنے نوکراں چکراں خدمت گزارا دے خرچ کرتے رہے. بلکہ استاد محترم عظیم فرمان نے امام بخاری کے جڑے الفاظ الجرح نے نا بیٹا کی نے الفاظ الجرح فیہ نظر. امام بخاری رحمہ اللہ الباری دا کسے راوی نو فیہ نظر کہہ دینا پچھو شیخ محترم کولو ادھر نالوں وڈی جرا شاید ہے ہی کوئی. منکر الحدیث سکتو عنہ لیس بالقوی. اے جے امام بخاری کسی نے آکھیا جی تسی تے آندے ہو میں جدوں دا سنیا کہ غیبت حرام ہے تے میں کدی غیبت نہیں کیتی تے تاریخ کبیر اندر کی کیتا جے؟ طلبہ توجہ فرمان لگے میں تاریخ کبیر اندر جڑی جرا کیتی ہے نا یہ میں کردار کشی نہیں کیتی، میں علم حدیث دی روشنی اندر ہر راوی دا مقام بیان کیتا. اور الفاظ کی نے فیہ نظر ذرا صاحب سکتو عنہ. خدا دا واسطہ ہے ادھر وے ہوئے بریک رکھ ہوئے. کدی مذاق کڑانا ہے کدی تحقیر کرنا ہے. پا ایڈے ایڈے وڈے بول بول جانا ہے. ایڈا کلاٹو خانہ بن جے دے بارے بول بولنا ہے پتہ نہیں ہوگی ایک نیکی تیری زندگی دیاں ساریاں نیکیاں نالوں کتے پاری نہ نکل آئی. کتے ہوتا ایک سیدہ اللہ نو پسند آ گیا ہوئے تے تیرے اس تحقیر والے انداز تے کتے اللہ تینوں رد نہ کر دے. بیٹا آخری بات سنو میں گل ختم کرا. امام بخاری رحمہ اللہ الباری ایک روشنی دا نام ہے، ایک کردار دا نام ہے، ایک داستان دا نام ہے. وقت ساتھ نہیں دے رہا ورنہ میں تفصیل نال بیان کردہ. آخری گل سنو انشاءاللہ پھر میں اجازت چاہنا. امام بخاری کون نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے. یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جو اور جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی جس نے گالی اسے بھی دعا دی. تیرا سینہ پرا دے بارے ہی کشادہ نہیں، بھینی تیرے رویے تو پریشان ہے. شیخ صاحب ہن رونا کی روئیے؟ ہن تے باپ تیرے تو ڈریا پھردا ہے، ماں تیرے تو ڈری. پل سکائے نہیں اپنی ماں دے جدے پیٹ 9 مہینے رہے ہیں. تیرے نالوں بڑا جانور کیڑا ہے جدے دعوا کر کر کے تینوں لیا.
لوگوں کشادہ دل انسان بنو، وسیع و ظرف بنو۔ کدی کدی میں گل سنا دینا ہونا، بھی محدث نے کدی گل یاد آئی ہے تو سنا دینا۔ وکان عسال، یہ شاید ویچتے ہونے ہیں شیخ صاحب محدث صاحب رحمہ اللہ۔ ایک بی بی آئی، ساری ساری تقریبیں صحیح بخاری دا خلاصہ دے واقعہ دھیان نہ سن لو۔ تو بی بی آ کے کہنے لگی حضرت شیخ صاحب ایک شیشی شہد دی دے دیو۔ شیخ صاحب اندر گئے، ایڈا بڑا مرتبان پھڑیا، 5-6 کلو 5-4 کلو شہد ہے تے سارا مرتبان دے دیتا۔ منگی انہیں شیشی سی کہ 5-6 کلو دا مرتبان دیتا تے یمینوں یسار جڑے بیٹھے سن نا انہوں نے ہول پہ گیا۔ کی پہ گیا؟ بولو، پہ جاندہ ہونا نا کئیاں نوں۔ حالا انہوں نے دیتا، ادھے بول دے وہ شہد انہوں نے دیتا شیخ صاحب نے تے ہول منگیا شٹانکی دے تو ہی 5-6 کلو دیتا ہے۔ حضرت محدث نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی نہ لکھ۔ حضرت فرمان لگے اوہ اللہ والے ہو، انہیں اپنی ضرورت دے مطابق منگیا ہے تے اسی اپنے ظرف دے مطابق دیتا ہے۔ آخری گل کر کے میں بات ختم کرنا۔ اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ امام بخاری خدمت حدیث دا نام ہے، انشاءاللہ حدیث جاری بناؤ گے نا۔ امام بخاری گمراہ فرقیاں دے رد دا نام ہے، اخلاق دے نام، اہل البدع دا رد کرنا ہے، اہل الرائے دا رد کرنا ہے، قرآنی دلائل دینا۔ اور بیٹا سب نالوں زیادہ مضبوط زبان دلائل دیوے۔ اور تیسری بات، کسی دا مذاق اڑانا، چپ کر گئے سارے بولو، مذاق اڑانا، مسیتے بیٹھے ہو، کسی دا مذاق اڑانا، کسی نو حقیر جاننا، تینوں اچھی برادری چلا نے تاں پیدا کیتا ہے نا، تینوں علم اللہ نے تاں دیتا ہے نا، جنہوں مرضی جتھے مرضی ذلیل کر دے۔ چوتھی گل، وسیع صدر بنو، ورنہ خاتمہ بڑا پیڑا جے جنہ دے سینے کٹے نے نا تے میڑے نے نا، اللہ معاف کرے، مر لگے اللہ کلمے دی توفیق بھی کھو لیں گا۔ آخری گل سن لو، امام بخاری دی سیرت دا 5واں تے آخری پیغام تے سلام کراں۔ آخری پیغام ہے جی اپنے لین دین بڑے سونے کرو، اپنے لین دین دے معاملے بڑے بہتر کرو۔ امام بخاری رحمہ اللہ دے والد بیان کر دے نے، سارے مل کے بولیو میں اپنے پتر نو حرام دا ایک لقمہ بھی کھلایا۔ بزرگو سود تے پیسے نہیں لینے، رشوت نہیں لینی، بانڈا نمبرہ دی کمائی نہیں کھانی، چندے تے عیاشی نہیں کرنی، نمک کھاؤ، مرچ کھاؤ، پکھے رہو، فاقے کٹو۔ حضرت امام بخاری رحمہ اللہ والد اسماعیل بیان کر دینے، میری کمائی اندر ایک پائی بھی حرام دی نہیں۔ امام بخاری دی جوانی جے میں اے بھی واقعات شروع کر دیا پھر میں نے وقت چاہیے دا۔ میں امام بخاری دی سیرت دے کئی واقعات پڑھے نے۔ امام بخاری نے حرام تے دور دی گالے شبہ والے مال دے قریب بھی نہیں گئے، پکھیاں سونا گوارا کر لیا، فاقہ گوارا کر لیا، پر شبہ والے مال نو ہاتھ لانا بھی گوارا نہیں کیتا۔ ساری زندگی شبہ والے مال دے قریب نہیں گئے۔ پیڑا دے حق واپس کر دے ہوئے، حق واپس کر دے۔ نبی صلی اللہ علیہ وسلم میں کسی دی لاٹھی بھی چکی ہے تو واپس کر دے۔ میں کسی دی بکری چکی ہے، گاں چکی ہے، بخاری چاہتا ہے اون چکے ہے، واپس کر دیو، ورنہ قیامت تل دن موڈیاں تے آن گے، آوازاں مارن گے تے تسی مینوں کہنا ہے اغثنی یا رسول اللہ، اللہ دے نبی اسلام میری مدد کرو، میری مدد کرو، میں ماریا گیا، میں ذلیل ہو گیا۔ آپ نے فرمایا پھر میں اوتھے کہاں گا ہن میں کچھ نہیں کر سکتا، میں تینوں دنیا تے اللہ دا پیغام پہنچا کے آیا سی۔ سارے مل کے بولو، ٹھگی دے چرگے مرگے چاہیے، چپ کر گئے ہو، ٹھگی دے چرگے مرگے چاہیے، حرام دے بیڈ چاہی دے۔ اور پتر اسی 1600 روپے دی 4 پائی دے سو جاؤں گے، 3000 دی 4 پائی دے سو جاؤں گے، سانو حرام دا 3 لاکھ دا بیڈ نہیں چاہی دا، سودی معاملات آلا، انشورنس بیمہ پولیسی تو جان بچا۔ حرام خور بندے دی پراٹو، رزق حلال کمان والے بندے دے ٹوٹے سائیکل دے پاٹے ٹائر دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ سلام کرنا میں تیرے 18,000 نو جڑا مہینے بعد کمانا ہے، ویکھو ویکھی حرام نو لوگ منہ مار رہے ہیں۔ اور بخاری شریف سے میرے بچیاں نے کہتے پڑھے ہیں، ایک بندے نے مال غنیمت تقسیم ہون تو پہلے چادر چک لئی، تو نبی علیہ السلام نے فرمایا مینوں وحی دے ذریعے دسیا گیا ہے
کہ مال غنیمت تقسیم ہونے تو پہلے نے چادر چکی ہے، اللہ نے اس چادر نو یہ تے اگ دا بنا دیتا ہے۔ لین دین اپنے بہتر کرو۔ بیٹا تسی فارغ ہو رہے ہو، میدان عمل لے کے جا رہے ہو، کسی کو قرضہ نہیں لینا، قرضہ لے کے نہیں دینا تو میرا مسلک بدنام کرنا ہے، مسلک بدنام کرنا ہے۔ تیری وجہ تو داڑھی بدنام ہو رہی ہے، ٹوپی بدنام ہو رہی ہے، نماز بدنام ہو رہی ہے، مسجد بدنام ہو رہی ہے۔ قرض لے آئی تو وقت دے دے۔ اور میں دیکھا شیخ کئی لوگ قرضہ بھی لیندے نے پھر کو بدماشی بھی کرتے ہیں۔ اچھا قرضہ لیا مہینے بعد گیا، یار دے داں گا، پھر گیا وہ دے دینا ماں، پھر انہیں پوچھا پیچھے ہی پہ گئے۔ مقروض بھی ہے تو بدماش بھی ہے۔ قرضہ نہیں لینا کسی کو، جی لینا تو میں ہاتھ جوڑنے کتے جائز ہوندے تے اج میں تہاڈے اگے ہاتھ جوڑدا۔ اور لین دین دے معاملے اپنے بہتر کرو، اللہ تہاڈی زندگی دا دیوا روشن کر دے گا۔ امام بخاری رحمہ اللہ لین دین بہتر رکھن دا نام دی ہے جے سیرت امام بخاری بھکھے سو گئے، فاقے کٹ دے رہے، تکلیفاں برداشت کر دے رہے، لیکن شبے والے مال دے قریب بھی نہیں گئے، حکمرانوں دیاں دعوتاں قبول نہیں کیتیاں۔ آخری حدیث سن لو، میں گل ختم کراں۔ انج نبی صلی اللہ علیہ وسلم نے ایک دفعہ آسمان وال ویکھیا، ہن میرے ال تسی ویکھیو، اے سنن عیسائی جے تے انج نا اپنے متھے تے ہاتھ رکھ لیا تے نبی علیہ السلام نے فرمایا اللہ کتنا سخت حکم آیا، کتنا سخت حکم آیا، کتنا سخت حکم آیا، کتنا سخت حکم آیا۔ مجلس ختم ہو گئی۔ اگلے دن ایک صحابی نے پوچھا اللہ دے نبی جی کل تسی بڑے پریشان نظر آئے ہو تے تسی آندے سو بڑا سخت حکم آیا تے کی ہویا ہے؟ آپ نے فرمایا صحابہ حکم سخت آیا ہے، مینوں وحی دے ذریعے دسیا گیا ہے ایک بندہ اللہ دے رستے اندر شہید ہو جائے پھر زندہ ہو جائے، شہید ہو جائے پھر زندہ ہو جائے، شہید ہو جائے پھر زندہ ہو جائے، 3 واری فرمایا شہید ہو جائے پھر زندہ ہو جائے۔ جو انہیں کسی دا قرض دینا ہے تے اللہ پاک انہوں پھر بھی معاف نہیں کرے گا۔ کنی باری شہید ہوئے تے زندہ ہوئے، کڈی وڈی گل ہے۔ فرمایا جے قرضہ دینا سنا تے رب نہیں معاف کرے۔ اپنے لین دین دے معاملے بہتر کرو۔ امام بخاری رحمہ اللہ دی سیرت جو میں کنی چیزاں بیان کیتیاں نے، سارے بولو سبق سناؤ پھر گل ختم ہو گئی ہے۔ کنی چیزاں بیان کیتیاں نے؟ امام بخاری خدمت حدیث دا نام ہے، انشاءاللہ حدیث ڈائری بناؤ گے نا۔ امام بخاری گمراہ فرقیاں دا رد دا نام ہے، دلیل اور اخلاق نہ گمراہ فرقیاں دا رد کر دے رہو گے نا۔ امام بخاری احترام انسانیت دا نام ہے، اچھی بولو کہہ دا مذاق اٹھانا نا میرا بیٹا نا، سنجیدگی دے نال اصلاح کرو، ٹھٹھا نہ کرو، گلاں گلاں چ ذلیل کر دینا۔ امام بخاری ساری زندگی ستان والے علی دعا کرنے والے دا نام ہی امام بخاری۔ تیریاں میٹنگاں تیریاں بند کمرے دیاں ساریاں گلاں باتاں گڈی دیاں ساریاں خفیہ شرارتاں اپنے دے بارے جنہاں نو سٹینڈ کرنا ہے انہاں دی عزت ادھر پہ ہو گئی۔ کی تو چاہنا ہے کہ تیرے غلام بن کے زندگی بسر کرن؟ درگزری کر، معافی کر، قریب کر، متصر کر، نہیں دلیل نہ متصر کر۔ اور آخری بات امام بخاری نام ہے، اپنے لین دین دے معاملے بہتر رکھ، انشاءاللہ اسی شبے والے مال دے قریب بھی جانا۔ جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے وہی تو لینا وہی میں لینا، پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے، تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے وہی تو سہنا وہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، نہ تو رہنا، بولو بولو نہ تو رہنا، یار جنازہ اٹھ جانا یار، ہیلو اوپا یار جنازہ اٹھ جانا یار، کی بیا کرنا ہے، ہر ویلے گالاں کڑدا رہنا ہے، مذاق اڑاتا رہنا ہے، ایک کوئی یاری کلے رب والی، اب باقی یاریاں سب خواریاں نے۔ حدیث ڈائری بناؤ جے سرکار نال پیار جے تے ایک کوئی یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دیتیاں سارے بولو انہاں جتیاں بازیاں بھی، انہاں تے تیرے جنازے بھی نہیں پڑھنے جنہاں نے جگتا ماردا پھرنا ہے۔
اللہ پاک سیرت امام بخاری جو سانو خیر لین دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین۔